اوہ ذات سارا دن میرے گناہ ویکھدی اے، سارا دن میریاں خطاواں ویکھدی اے، میرے ظلم ویکھدی اے، سارا کچھ ویکھدی رہندی، ویکھدی رہندی، فرشتے لکھدے رہندے، سارا کچھ کردے رہندے۔ جدوں سویر ہوندی تاں اوہناں فرشتیاں دے ہتھ دوبارہ اوہ میرا رزق میرے تے ہی پہنچا دیندی۔ اللہ تعالیٰ دی ذات ایہہ عمل جیہڑا ہیگا نا، مردے دم تک بندے دے نال ایہہ دہراؤندی رہندی اے۔ ایس توں دہراؤندی آ کہ شاید میرا بندہ توبہ تائب ہو جاوے، معافی منگ لوے، میں ایہنوں جنت دے وچ لے جاواں۔ اوہ ذات ساڈے نال، ساڈے تے کنی مہربان آ، اسیں سوچ نہیں سکدے۔ اسیں آپدے عملاں نوں دیکھیے تاں سانوں اگلے دن دی روٹی نہ لبھے۔ اسیں آپدے عملاں نوں دیکھیے تاں سانوں اگلے دن دی روٹی نہ لبھے، اوہ ذات ساڈے عمل ویکھن دے باوجود وی سانوں روٹی دیندی اے۔ دوسری گل، شریعت دی اگر پابندی نہ ہوندی نا، تے امیر لوکاں نے آپدیاں نمازاں غریباں نوں پیسے دے کے پڑھواؤنیاں سی۔ ایہہ میریاں دو گلاں سن، چنگیاں لگن تاں اگے شیئر کر دیا جے۔ میرے فیس بک تے یوٹیوب دے چینل نوں لائک کر لیا جے۔ اللہ تہانوں خوش رکھے۔ اللہ حافظ۔